اللہ اکبر اللہ اکبر۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم۔ ہو میرے ماں باپ قربان اس مقدس نام پر۔ ہو میرے ماں باپ قربان اس مقدس نام پر۔ عائشہ کی سینکڑوں احسان ہے اسلام پر۔ جس کی عظمت کی گواہی دی کلام اللہ نے۔ جس کی عظمت کی گواہی دی کلام اللہ نے۔ جس کی غیرت کے نشاں ہے دامن ایام پر۔ سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا، بڑائی کبریائی، عظمت رفعت و بلندی اللہ وحدہ لا شریک کی ذات واسطے خاص ہے، جو پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش ہے۔ دکھیاں دے دکھ ٹالنے والا، پریشان حالت دیاں پریشانیاں دور کرنے والا، مصیبت زدیاں دیاں مصیبتاں نوں رفع دفع کرنے والا، زمین و آسمان دا نظام چلانے والا، پتھراں دی اندر کیڑیاں نوں رزق عطا کرنے والا وحدہ لا شریک ہے۔ حاجت روا مشکل کشا، بگڑیاں بنانے والا، بیٹیاں اور بیٹے عطا کرنے والا، غمیاں نو خوشیاں اندر تبدیل کرنے والا اور خوشیاں نو غمیاں اندر تبدیل کرنے والا وحدہ لا شریک ہے۔ ہمیشہ ہمیشہ زندہ رہنے والی ذات رب العالمین کی ذات ہے۔ مختصر حمد و ثنا کے بعد
ان گنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام الرسل امام الاولین امام الآخرین امام الثقلین امام القبلتین امام الحرمین سرور کونین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ شافی حشر شافی محشر احمد مرتبہ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دی۔ عزیز ساتھیو، نوجوان بھائیو، بزرگوں، نہایت قابل احترام میری پردائے نشین روحانی ماں اور بہنوں، مولا کریم دا یہ بہت بڑا فضل ہے، بہت بڑا احسان ہے کہ اللہ نے اس گئے گزرے دور کے اندر سب اپنے گھر کے اندر آ کے اپنی عبادت کا موقع نصیب فرمایا ہے۔ عزیز ساتھیو، اج دے اس عظیم الشان جمعہ المبارک کا موضوع ہے سیرت امہات المومنین حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا۔ میری اللہ تعالیٰ دے کی دعا ہے کہ مولا کریم قرآن و حدیث کی روشنی اندر بیان کرنے کی توفیق عطا فرمائے، اور اللہ میرے سمیت سانو سارے سن سنا کے عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ انشاءاللہ میں آج سیرت عائشہ رضی اللہ تعالی عنہا صحیح البخاری اندروں بیان کراں گا، جتنے بھی روایتاں بیان کراں گا، حدیثاں بیان کراں گا، اور صحیح البخاری دے وچوں بیان کراں گا۔ صحیح بخاری کیڑی کتاب ہے؟ قرآن مجید تو بعد سب تو افضل کتاب، مقام مرتبے والی کتاب وہ صحیح بخاری ہے۔ حضرات، کون سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا، مومنہ دی ماں سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا۔ حضرات، جیڑا نبی پاک دیاں بیویاں دا احترام نہیں کردا، جیڑا میرے پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اہل بیت آپ دیاں گھر والیاں دے نال پیار محبت احترام نہیں کردا، حضرات وہ مومن نہیں ہو سکدا۔ حضرات، جیڑا سیدہ اما عائشہ رضی اللہ تعالی عنہا دے بارے بغض رکھدا ہے، کینہ رکھدا ہے، وہ ایمان والا نہیں ہو سکدا، وہ مومن نہیں ہو سکدا۔ حضرات، کون سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا، اور میرے برادر جس نو جبرائیل صلاۃ و سلام آ کے سلام کرن، کون سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا۔ حضرات، جس دی صفائی اندر، حضرات جس دی عظمت اندر، جس دے مقام اندر، جس دے مرتبے اندر خود رب ذوالجلال حضرت جبرائیل صلاۃ و سلام دے ذریعے محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم تے قرآن بنا کے نازل کر دے۔ حضرات، کون سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا، اور میرے برادر جس دے بارے رب ذوالجلال نے قرآن بنا کے صفائیاں پیش کیتیاں، پکیجگیاں بیان کیتیاں۔ حضرات، صدیقہ کائنات، سیدہ طیبہ طاہرہ عالمہ فاضلہ محدثہ عابدہ زاہدہ فقیہہ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا، اور میرے برادر پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری بیوی سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا۔ آقا صلاۃ و سلام نو سب تو زیادہ پیار، سب تو زیادہ محبت سی اپنیاں بیویاں دے وچوں، او سیدہ
عائشہ رضی اللہ تعالی عنہا دے نالے او میرے برادر جیڑا ایماندار شخص دے او اما جی عائشہ دے نال بوجھ نہیں رکھ سکدا، اما جی عائشہ دے بارے گلاں باتاں نہیں کر سکدا۔ او میرے برادر توجہ فرما دے جانا، کون سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا، ماں صحابی ہے، باپ صحابی، حضرات بھائی بھی صحابی، حضرات سارا خاندان ہی سمجھو یہ سارا گھرانہ ہی صحابیاں دا ہے۔ حضرات میرے پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری بیوی سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا رب ذوالجلال نے جڑیاں صفتاں حضرات سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا نو عطا کیتیاں نے اور دوسریاں بیویاں نو عطا نہیں کیتیاں، اور قصور دے بسنے والے میں کیوں نہ کہہ دیا پھر اگر رب بھی وہی بھیجے تو اما عائشہ دی واری دا انتظار کرے۔ حضرات رب ذوالجلال آقا تے وہی ادوں بھیج دے جدو آپ اما جی عائشہ دے گھر دے اندر ہوندے، دوسریاں بیویاں دی جدو باری ہوندی اللہ وہی نہیں سی بھیج دے۔ او میرے برادر اکثر وہی ادوں تردی جدو آقا صلاۃ و سلام حضرت اما عائشہ رضی اللہ تعالی عنہا دے گھر دے اندر ہوندے۔ حضرات توجہ فرما دے جانا، آقا دی سب تو پہلی بیوی سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا، حضرات توجہ فرمانا، صحیح البخاری حدیث نمبر 3432 ہے، جتنیاں بھی روایتاں بیان کرانگا ساری صحیح البخاری دی اندر موجود نے۔ حضرت علی رضی اللہ تعالی کو بیان فرماندے نے میں آپ علیہ الصلوۃ والسلام دے کول سنیا احترام کان صلوۃ والسلام فرما رہے سی آپ نے زمانے دیاں عورتاں دے اندروں سیدہ مریم بنت عمران افضل سن، اور امت محمدیہ دے وچوں سب تو افضل عورت حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا۔ اور میرے برادر وفادار بیوی، ہر حال دے اندر آقا دا ساتھ دینے والی بیوی سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا۔ اور میرے برادر اٹھائیے صحیح بخاری حدیث نمبر 3820 راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے آقا صلاۃ و سلام دے کول حضرت جبرائیل صلاۃ و سلام آئے، آ کے فرمان لگے سونیا تواڈے گل خدیجہ رضی اللہ تعالی عنہ برتن لے کے آ رہی نے، انہاں نو اللہ دی طرفوں سلام کہہ دیو، انہاں نو دس دیو پروردگار تانوں سلام کہندے نے، اور میں جبرائیل بھی اما جی نو سلام کہنا وا، اور جنت دی اندر خلا والے موتی دے گھر دیاں خوشخبریاں سنا دیو۔ حضرات توجہ توجہ، صحیح بخاری حدیث نمبر 3818 حضرت اما عائشہ رضی اللہ تعالی عنہا بیان فرماندیاں نے آقا صلاۃ و سلام جدوں بھی کوئی بکری وغیرہ ذبح کر دے آقا گوشت دے ٹکڑے کر دے اور فرماندے عائشہ سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا دیاں سہیلیاں دے کر دے کے آنا۔ اما جی فرماندیاں نے اکثر اوقات میں کیا کہندے دی نام سونیا تسی ہر وقت خدیجہ خدیجہ کر دے ہو، ہر وقت خدیجہ دیاں یاداں تانوں آندیاں نے۔ حضرات آپ فرمان لگے عائشہ میری خدیجہ چ ایوی خوبی سی، عائشہ میری خدیجہ چ ایوی خوبی سی، خدیجہ رضی اللہ تعالی عنہا نے میرا اس وقت ساتھ دیتا ہے جدو سارے میرے مخالف سن، اور سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا دے بدن دے وچوں اللہ نے مینوں اولاد عطا فرمائی نا۔ حضرات توجہ فرماندے جانا، اور آقا صلاۃ و سلام ایک دفعہ فرما رہے نے صحیح بخاری حدیث نمبر 3433 آقا فرماندے نے ساریاں عورتاں دے اوتے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا نو فضیلت اس طرح ہے جس طرح ساریاں کھانیاں دے اوتے سرید کھانے نو فضیلت ہے۔
جس طرح سارے کھانیاں دے وچوں سرید کھانا جڑا ہے او مقام والا فضیلت والا ہے، زیادہ اچھا سمجھا جاتا ہے، بہترین، اسی طرح ساریاں عورتاں تے اوتے فضیلت والیاں، مقام والیاں، عظمت والیاں، مرتبے والیاں او سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا نے حضرات توجہ فرماندے جانا صحیح البخاری حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ نے اس طرح آقا دے کولوں سوال کیتا ہے، سونی تانوں سب تو زیادہ پیار کس دے نال ہے؟ تانوں سب تو زیادہ محبوب کون ہے؟ تانوں سب تو زیادہ محبت کن دے نال ہے؟ اے قربان جاواں آقا صلوات و سلام نے فرمایا اے عمر بن عاص مینوں سب تو زیادہ پیار محبت حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا دے نال ہے۔ حضرات توجہ فرماندے جانا صحیح بخاری حدیث نمبر 3895 حضرت اما عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے آقا صلوات و سلام فرمان لگے عائشہ 3 راتاں جبرائیل صلوات و سلام تیری تصویر نو ریشمی رومال دی اندر لپیٹ کے لیا کے مینوں دکھاندے رہن، ایک رات بھی خواب آیا، دوسری رات بھی خواب آیا، تیسری رات بھی خواب آیا ہے۔ آقا فرماندے نے عائشہ میں رومال کھول کے دیکھیا کہ وجہ تیری تصویر سی اور میں قربان جاواں رب ذوالجلال دے فرشتے حضرت جبرائیل ریشمی رومال چ یہ تصویر اما جی دی لپیٹ کے آقا نو دکھا رہے نے، سونیا دنیا اندر بھی تہاڈی بیوی ہوئے گی، آخرت اندر بھی تہاڈی بیوی ہوئے گی۔ حضرات جڑا اما جی دے ایمان دے اندر شک کردا ہے رب ذوالجلال دی قسم ہے او خود بے ایمان ہے، او خود فاسق منافق تے جاہل ہے۔ حضرات توجہ فرماندے جانا اس دے ایمان دے اندر کس طرح شک کیتا جا سکتا ہے؟ او میرے برادر جس دا انتخاب آقا واسطے خود پروردگار فرما رہے آئے اور میں کیوں نہ کہہ دیا کسی دے رشتے دا انتخاب چاچو کردا ہے، کسی دے رشتے دا انتخاب ماموں کردا ہے، کسی دے رشتے دا انتخاب تایا کردا ہے، کسی دے رشتے دا انتخاب دادا کردا ہے، کسی دے رشتے دا انتخاب نانا کردا ہے، کسی دے رشتے دا انتخاب خالہ کر دیے، کسی دے رشتے دا انتخاب پپو کر دیے، کسی دے رشتے دا انتخاب ہمسائے کر دینے، کسی دے رشتے دا انتخاب پروفیسر کرے، کسی دے رشتے دا انتخاب حضرات مولوی کرے، کسی دے رشتے دا انتخاب مقتدی کرے، کسی دے رشتے دا انتخاب محدث کرے، کسی دے رشتے دا انتخاب فقیہ کرے، کسی دے رشتے دا انتخاب ادیب کرے، کسی دے رشتے دا انتخاب خطیب کرے، کسی دے رشتے دا انتخاب کوئی صحابی کرے، حضرات کسی دے رشتے دا انتخاب کوئی انسان کرے۔ میں قربان جاواں اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا دی عظمت تو مقام تو شان تو مرتبے تو اور جس دے رشتے دا انتخاب خود رب ذوالجلال خود رحمان کرے، النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجہ امہاتہم۔ حضرات آقا صلوات و سلام واسطے اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا دے رشتے دا انتخاب خالق کائنات نے کیتا، مالک کائنات نے کیتا، راز کے کائنات نے کیتا، مشکل کشا حاجت روا نے کیتا۔ حضرات اما جی انتخاب آقا واسطے رب ذوالجلال نے کیتا ہے نام۔ اور میرے برادر توجہ فرماندے جانا جنی دیر تکرام اما جی خدیجہ رضی اللہ تعالی عنہا زندہ رہی نے آقا نے دوسری شادی نہیں کی تھی۔ اما جی خدیجہ رضی اللہ تعالی عنہا دی وفات تو 2 سال بعد تقریباً
حضرت اما عائشہ رضی اللہ تعالی عنہا دے نال پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا نکاح ہویا۔ نکاح دے وقت اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا دی عمر کتنی تھی؟ اچھی بولو، 6 سال دی عمر۔ حضرت اما عائشہ رضی اللہ تعالی عنہا دی نکاح دے وقت تے جدوں آپ دے نال رخصتی ہوئی، اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا دی عمر کنی؟ 9 سال۔ 6 سال دی عمر اندر نکاح ہویا ہے، 9 سال دی عمر اندر اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا دی رخصتی ہوئی نام۔ حضرات توجہ فرماندے جانا ہے، سیرت حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا مقام مرتبہ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا۔ اور میرے برادر آقا صلاۃ و سلام اس طرح ایک دفعہ اما جی عائشہ رضی اللہ تعالی عنہ بیٹھیاں نے، آقا فرمان لگے عائشہ آج جبریل بیٹھے نے تے تینوں سلام کہہ رہے نے، اور قصور دے باسیا رب ذوالجلال دی قسم کیسا شان تے کیسا مقام نے۔ سارے فرشتیاں دا سردار فرشتہ حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام اما جی نو سلام کہہ رہے نے، اما جی سلام دا جواب دے دیاں نے۔ حضرات بات نو مختصر کردہ جاواں، شان حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا، مقام حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا، مومنہ دی روحانی ماں سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ۔ حضرات توجہ فرمان دے جانا، متفق علیہ حدیث صحیح بخاری 581 نمبر حدیث ہے۔ حضرت اما عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں لوگ اکثر میری واری دا انتظار کر دے، جدو آقا دی واری میرے کل ہوندی، دو آقا نے میرے کل رہنا ہوندا، لوگ تحفے تحائف بھیج دے، جدو دوسریاں بیویاں دی واری ہوندی کوئی بھی تحفہ نہ بھیجدا۔ کیوں؟ آپ دے صحابہ نو پتہ سی، لوگاں نو پتہ سی آپ نو سب تو زیادہ محبوب سیدہ عائشہ ہے، آپ نو سب تو زیادہ محبت سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا دے نال، اس واسطے آپ دے صحابہ بھی اور دیگر لوگ تحفے تحائف بھیج دے جدو اما عائشہ دی واری ہوندی۔ اور امہات المومنین آقا صلاۃ و سلام دیاں دوسریاں بیویاں یہ سوچن لگیاں کہ سارے لوگ اما جی دیواری دا انتظار کرتے ہیں، آقا نو کیا جاوے، سونیاں لوگاں نو کہہ دیو میں جس گھر دے اندر بھی ہوں آپ نے تحفے بھیج دیا کرو۔ ایک ان سائڈ تے کچھ بیویاں اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا دی طرف نے، اور دوسرا گروہ حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا دا بیویاں، آپ دیاں دوسریاں بیویاں مومنہ دیاں ماما نے حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ نو کیا کہ جاؤ جا کے نام آقا صلاۃ و سلام دے نال گل بات کر کے آؤ نا، سونیاں لوگاں نو کہہ دیو جندی واری ہوئے ادو ہی تحفے بھیج دیا کرو۔ اما حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا اس طرح آقا نو فرمان لگیا ہے، آقا صلاۃ و سلام نے کوئی جواب نہیں دیتا ہے، آپ خاموش نے، پھر دوسری مرتبہ ایک دفعہ کیا آپ پھر خاموش نے، تیسری مرتبہ بھی جدو حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا نے آقا نو کیا سونیا اس طرح عرض کرنی آوا کہ لوگاں نو کہہ دیو اپنے صحابہ نو کہہ دیو دوسریاں بیویاں دے گھر جدوں میں ہوا ادوں بھی تحفے تحائف بھیج دیا کرو۔ آقا صلاۃ و سلام فرمان لگے ام سلمہ عائشہ دے بارے مینوں پریشان نہ کرو، عائشہ دے بارے مینوں پریشان نہ کرو۔ او میں ام
سلمہ کون سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا اور رب دی وہی بھی اگر نازل ہوئے تے حضرت عائشہ دے گھر دی اندر ہوئے حضرت عائشہ دے حجرے دی اندر ہوئے حضرات اے آپ علیہ الصلوۃ والسلام دیاں بیویاں نے مل کے ان صلاح کیتی ہے مشورہ کیتا ہے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نو بلایا جائے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نو بلایا کہنے لگیاں اے بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہا جاؤ نا ذرا اپنے بابا جی دے کول جاؤ نا آقا صلوات و سلام دے کول جاؤ نا اور ساڈی سفارش کرو نا جا کے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا اس طرح اپنے ابو جی دے کول آندیاں نے پیارے پیغمبر دے کول آندیاں نے آکے آقا صلوات و سلام نو فرمان لگیاں ابو جی تواڈیاں بیویاں نے میریاں ماواں نے مینوں اس طرح بھیجے آئے اللہ اکبر اللہ قربان جاواں میں اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا دی عظمت تو مقام تو مرتبے تو تے آقا صلوات و سلام فرمان لگے او میری بیٹی عائشہ کیا جس دے نال میں پیار کرنا وا تو دے نال پیار کرنی ہے اے فاطمہ جن نال میں پیار کرنا اور تو دے نال پیار کرنی ہے اے میری لخت جگر جو مینوں محبوب ہے تو اس نوں محبوب رکھنی ہے فرمایا ہاں ہاں ابو جی جو تانوں محبوب ہے او مینوں بھی محبوب ہے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا واپس آ گئیاں نے آپ پر صلوات و سلام دیاں دوسری بیویاں نے پوچھا اے فاطمہ بیٹی دس تے سینا تیرے ابو جی نے کی جواب دیتا ہے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا نے فرمان لگیاں نا اے فاطمہ جاؤ نا ذرا دوسری مرتبہ پھر جاؤ نا کہ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا فرمان دیا نہیں اور میں دوبارہ نہیں جانا حضرات کون حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا اور جس دے خاندان دے اسلام تے بڑے احسان نے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے لخت جگر سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ سیدہ طیبہ زاہدہ عابدہ محدثہ فقیہہ صدیقہ کائنات سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ بات نو مختصر کردہ جاواں آقا صلوات و سلام جدو کدے سفر تے جاندے قرآن ڈال دے نام لکھ کے پرچی ڈال دے جس بیوی دا نام نکل آندا اس نو اپنے نال سفر تے لے کے چلے جاندے قصور دے بسنے والے غزوہ تبوک دا غالباً واقع آئے اما جی نو آقا صلوات و سلام نال لے کے اس غزوے تے جاندے نے بات مختصر جدوں ہم آقا صلوات و سلام اور واپسی دا ارادہ رکھ رہے نے واپس آن لگے نے حضرت اما عائشہ رضی اللہ تعالی عنہا دا ہار گم جاندا ہے اما جی دا ہار کھڑ جاندا ہے او ہار بھی کسی کو ادھارا لے کے آئیاں نے اپنی بہن کو ادھارا لے کے آئیاں اکثر عورتاں بازار جانا ہوئے کتے رشتہ داراں کو جانا ہوئے ہمسایاں دی عورت دا گوانڈیاں دار اپنی جتی دے دے میں فلاں جگہ تے جانا ہے تیرا سوٹ بڑا پیارا لگتا ہے اے مینوں دے دے میں اتوں ہو کے آپ ماموں کو ہو کے آ رہی ہیں فلاں جگہ تو ہو کے آ رہی ہیں تینوں واپس کر دیا گی عورتیں اکثر چیزاں لے کے ادھاریاں پا لیندیاں نے اسی طرح اما جی جو سفر تے گئیاں نا تے اپنی بہن دے کولوں ہار ادھارا لے کے پا کے گئیاں تے اوتھے وہ کھڑ گیا اور اما جی ہار تلاش کر رہی ہیں ہار نہیں ملیا حضرات ایتھے سب تو بڑے ولی موجود نے ولیاں دے سردار ولی موجود نے پوری کائنات دے امام نبی موجود نے صدیق اکبر موجود نے فاروق اعظم موجود نے حضرات آپ دے دیگر صحابہ موجود نے تے کسے نو پتہ نہیں چل رہا ہار کتے آ حضرات کوئی غیب دی خبر جاندا ہوندا تے پتہ چلدا نا ہار کتے آ پتہ چلیا
غیب دیاں خبراں جاننے والی ذات صرف رب العالمین دی ذات ہے، اللہ دی ذات ہے۔ اللہ تو علاوہ کوئی غیب جاننے والا نہیں، مشکلاں حل کرنے والا نہیں۔ حضرات ہار نو تلاش کیتا جا رہا ہے، ہار نہیں مل رہا، تے انہاں کال صلاۃ و سلام نے اس طرح اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا دی گود چ سر مبارک رکھیا تے آقا آرام کرنا شروع کر دیندے نے، آقا سو جاندے نے۔ ادھروں نماز دا وقت ہو گیا، وضو کرن واسطے پانی کوئی نہیں دا، سیاپا نے اگے جانا سی، ہار واسطے رک گیا، ہن نماز دا ٹائم ہو گیا، وضو کرن واسطے پانی کوئی نہیں۔ حضرات سیاپا پریشان نے، کس طرح نماز پڑھی جائے؟ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ آئے، اس طرح اپنی بیٹی سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا نے اس طرح پیر مار کے کہنے لگے، عائشہ کی مسئلہ ہے؟ تو سارے نو پریشان کر چھڑے ہے، سارے تیری وجہ تو پریشان نے، سارے صحابہ نے نماز پڑھنی ہے، وضو کرنے واسطے پانی کوئی نہیں تھا۔ حضرات ادھروں رب ذوالجلال نے قرآن بنایا تے محمد عربی صلی اللہ علیہ وسلم تے نازل کر چھڑے آئے، فَلَمْ تَجِدُوا مَاءً فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا۔ حضرات اماں جی دا ہار کھڑیا تے رب نے اس موقع تے تیمم دا حکم نازل فرما دیتا ہے کہ پانی نہیں ملدا تے پاک مٹی دے نال تیمم کر کے نماز پڑھ لو۔ حضرات ایک رب ذوالجلال نے بہت بڑا مسئلہ حل کر چھڑیا ہے کہ تانوں کے سفر چ کسے موقع تے پانی نہیں تے نماز چھڑنی، نماز نہیں چھڑنی ہے نہیں کہ تھی ہن پانی نہیں گا میں وضو کس طرح کراں؟ کہ ہن تے اکثر اسی بہانے ہی ساڈے نوجوان لاندے نے، آؤ جی نماز پڑھ لیے، قاری صاحب کپڑے نہیں صحیح، اے کپڑے دے نال راہ جو لنگ رہے سا چھٹاں پہ گئیاں سی، یہ ہو گیا سی، وہ ہو گیا سی۔ نا میرے برادر، نماز سب تو پہلا کام ہے مومن دا، قیامت دے دن بھی سب تو پہلے حساب ہونا تے نماز دا ہونا ہے۔ حضرات اللہ ذوالجلال والاکرام نے تیمم دا حکم نازل فرما چھڑیا۔ اسی طرح ایک اور موقع بنے ہے، آپ ایک سفر تے نکل رہے ہیں آقا صلاۃ و سلام دے نال، پھر حضرت اماں عائشہ رضی اللہ تعالی عنہا نے حضرات بات نو مختصر کرتا جاواں، اور آقا صلاۃ و سلام جدوں اس سفر تو بھی واپسی دا ارادہ رکھ رہے نے تے حضرت اماں عائشہ رضی اللہ تعالی عنہا دے ایک حوض ہوندا، ایک خیمہ ہوندا، اون دے اندر سن لو بیٹھدیاں، وہ حوض نو خیمے نو اٹھا کے صحابہ اوٹھ تے رکھ دیندے تے اماں جی دا اتنا وزن زیادہ نہیں سی، اینے نے دن تے گھر دے اندر کھانے نہیں سی پکدے، کھان نو چیزاں نہیں سی لبدیاں تے اینے موٹے دا کتھوں ہونا سی؟ اماں جی دا وزن بھی اتنا زیادہ کوئی نہیں سی۔ تے ہن واپس جدوں آپ دے صحابہ اور آپ آن لگے نا تے صحابہ نے اے خیمہ اے حوض جو اٹھایا تے اونٹ دے اوتے چوک کے رکھ دیتا ہے تے اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا اونٹ دے اندر اے خیمے دے اندر اے حوض دے اندر موجود کوئی نہیں۔ ہن نہ نبی پاک نو پتہ چلیا کہ میری بیوی سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا ساڈے نال ہے نے کہ نہیں، نہ باپ صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نو پتہ چلیا کہ میری بیٹی ایک قافلے دے نال ساڈے نال ہے کہ نہیں ہے، آپ دے کسی صحابہ نو پتہ نہیں چلیا۔ اماں جی قضائے حاجت واسطے گئیاں نے تے قضائے حاجت تو آ رہی نے تے ہار پھر غائب ہو گیا، ہار لبدیاں اماں جی لیٹ ہو گئیاں، قافلہ اگے نکل گیا تے پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے ایک صحابی حضرت صفوان رضی اللہ تعالیٰ عنہ نو پیچھے چھڑے ہے، اے صفوان تو پیچھے آنا ہے، قافلے دی جڑی ڈگی ڈگی چیز ہے کوئی چیز رہ جاندی ہے او تو چیز لے کے آنی ہے۔ اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا واپس جدو قضائے حاجت تو واپس آندیاں نے، جس جگہ تے پڑاؤ
اڑاؤ ڈالے ہیں، دیکھیا قافلہ چلا گیا ہے، اما جی پریشانی دی عالم اندر اسے جگہ تے بیٹھ جاندیاں نے اور سوچریاں نے جدو پتہ چلے گا آپ آ کے مینوں واپس آ کے لے جان گے نا۔ اما جی بیٹھیاں بیٹھیاں سو جاندیاں نے، آنکھ لگ گئی نا۔ ان پچھوں حضرت صفوان رضی اللہ تعالیٰ عنہ آئے نے، جدو اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دیکھی آئے تے پریشان ہو کے پڑھتے میں انا للہ و انا الیہ راجعون۔ اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے کیونکہ اجے پردے دا حکم نواں نواں نازل ہویا سی، اس تو پہلے حضرت صفوان رضی اللہ تعالیٰ عنہ نے مینوں دیکھیا ہویا سی، انہاں دیکھ دیے مینوں فوراً پہنچان لیا، انہاں نے صرف اے الفاظ کہے انا للہ و انا الیہ راجعون۔ انہوں نے اونٹ نو بٹھا دیتا ہے، میں اونٹ دے اتے بیٹھ جانی ہاں، آپ دے پیارے صحابی اونٹ نو اگے کی پھڑ کے جا رہے نے۔ اما جی فرما دیا نے انا للہ تو علاوہ حضرت صفوان رضی اللہ تعالیٰ عنہ نے پورے سفر دے دوران میں نہ کوئی بات چیت نہیں کی تھی نا۔ اور اما جی اور حضرت صفوان رضی اللہ تعالیٰ عنہ اس طرح دوپہر دا وقت تے آقا صلوات و سلام نو آ کے ملے، آپ دے صحابہ نو آ کے ملے، ان منافقین نے نعوذ باللہ اللہ میری توبہ سیدہ صدیقہ زاہدہ عابدہ فقیہہ محدثہ دے اتے بہتان لگا دیتا ہے۔ کی وجہ ہے اے کیوں پیچھے رہ گئیاں نے؟ کوئی معاملہ ہے نا؟ حضرات کچھ صحابہ اس بات دے اندر آ گئے نا، اس دل دے اندر آ گئے نا، لیکن حضرت اما عائشہ رضی اللہ تعالی عنہا نو کوئی پتہ نہیں دا میرے تے اس طرح بہتان لگے آئے۔ او میرے بھائی ماں باپ دی کولوں اپنی اولاد دے دکھ برداشت نہیں ہوندے، حضرات کسے دی بیوی تے بہتان لگ جائے اندر نیندراں حرام ہو جاندیاں نے، اوندا چلنا پھرنا حرام ہو جاندا ہے۔ کسے دی بہن تے بہتان لگ جائے حضرات اندے واسطے جینا مشکل ہو جاندا ہے۔ کسی دی بیٹی تے بہتان لگ جائے اندے تے فتنے ازمائشاں دے پہاڑ دکھاں دے ٹوٹ جاندے نے۔ آقا صلوات و سلام ہن بڑے پریشان نے، بڑے غمزدہ نے کہ اس طرح بات چیت تم گئی ہے، مدینے دے اندر بات پھیل گئی ہے، منافقین نے پھیلا چھڑے آئے کہ اما جی کیوں پیچھے نہیں آنے، کوئی وجہ تے ہے نا، کوئی معاملہ تے ہے نا۔ انہیں در اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا نو کوئی پتہ نہیں دا، اما جی کی طبیعت کچھ خراب ہو گئی ہے، حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا بیمار ہو جاندیاں نے۔ آقا صلوات و سلام دان اما جی دے نال پہلے جیسا سلوک نہیں دا، پہلے جیسا رویہ نہیں دا، پہلے جیسا پیار نہیں دا، آندے سرسری جا پوچھ دے عائشہ تیرا کی حال ہے، عائشہ طبیعت کس طرح دی ہے؟ اما جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے میں کچھ محسوس ہویا اس طرح لگتا ہے میرے محبوب پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے تے ناراض نے۔ ایک دن اما اس طرح قضاء حاجت واسطے نال باہر نکل دیاں نے، نال حضرت ام مستح رضی اللہ تعالی عنہا نے جدو واپس آ رہے نے ام مستح دا پیر جڑا ہے وہ کپڑے دے اندر اڑدا ہے، ٹھڈا لگدا ہے، فرماندیاں نے مسجد تے اللہ تباہ کرے۔ اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا فرمان لگیاں نی ام مستح کیوں اپنے بیٹے واسطے بد دعا کر رہی ہیں؟ وہ تے بدری صحابی نے، وہ تے بڑے اچھے انسان نے، انہاں واسطے کیوں بد دعا کیتی ہے؟ حضرت ام مستح فرمان لگیاں عائشہ تو تے واقعی بھولی پالی ہے، تینوں کوئی پتہ نہیں تیرے تے اس طرح بہتان لگائے۔ انہاں دے اندر مستے رضی اللہ تعالی عنہ بھی شامل نے۔ اما عائشہ رضی اللہ تعالی عنہ دے ہوش و حواس اڑ گئے، بڑیاں پریشان بڑیاں غمزدہ اور رب ذوالجلال دی قسمیں اس طرح بہتان لگ جائے پر
پریشانی بن جائے. ایک بندے نے غلطی گناہ کیتا ہی نہ ہوئے پھر اتنے بہتان لگ جائے, بڑا صدمہ ہوندا ہے, بڑی تکلیف پہنچتی ہے, بڑا دکھ ہوندا ہے. اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا اگے نالوں زیادہ پریشان تے غمزدہ ہو جاندیاں نے, روئی جا رہیاں نے, روئی جا رہیاں نے. اس طرح آقا صلوات و سلام کر دے اندر تشریف لے کے آندے نے. رکن پورے دے باسیا قرآن و حدیث دے پروانے توجہ فرمانا. اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے میں دل دے اندر سوچیا آقا دے کولوں میں اجازت منگاں گی اپنے والدین دے گھر دے اندر جان دی, آقا مینوں اجازت نہیں دیں گے. لیکن معاملہ ہی اور ہو گیا ہے. حضرت اما عائشہ رضی اللہ تعالی عنہا آقا صلوات و سلام دے کولوں اجازت طلب کر دیاں نے. اے میرے محبوب پیغمبر, میرے سر دے تاج, اگر تسی اجازت دیندے ہو میں اپنے ابو جی دے گھر دے اندر چلی جاواں. آقا فرماتے نے ٹھیک ہی ہے عائشہ چلی جاؤ. حضرت اما عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے میرے تے پیراں تھلوں زمین ہی نکل جاندی ہے. اللہ اکبر, اللہ میری توبہ. سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ اپنے باب ابو بکر رضی اللہ تعالی عنہ دے گھر دے اندر پہنچدیاں نے. او لوگوں میں قربان جاواں سیدنا صدیق اکبر دے ایمان تو محبت رسول تو دیکھیا بیٹی کر دے اندر آئی, دروازے تے بیٹی دروازہ کھولیا, پوچھ دینے او میری سیدہ عائشہ او میری لخت جگر اے دسنا اپنی مرضی نال آپ دے کروائیں یا آپ دے کولو اجازت لے کے آئیں. اگر تے اپنی مرضی نال آئیں تے پھر میرے گھر دے اندر کوئی تیرے واسطے جگہ نہیں. اگر رسول اللہ دی کولو اجازت لے کے آئیں تے آ جانا. حضرت اما عائشہ رضی اللہ تعالی عنہا فرمان لگیاں ابو جی میں آپ دے کولو پوچھ کے آئی ہوں, آپ دے کولو اجازت لے کے آئی ہوں. حضرات بات نو مختصر کردا جاواں. آقا صلوات و سلام بڑے پریشان نے, بڑے غمزدہ نے. حضرت اما عائشہ رضی اللہ تعالی عنہا دی لونڈی دے کولوں سوال کر دینے تو اما جی عائشہ نو کس طرح دا پایا. فرمان لگیاں اما جی عائشہ تے بڑے بھولی پالیاں نے, بچیاں نے, چھوٹی جی عمر, آٹا گندیاں نے, جانور جو کھا جاندے نے, سو جاندی اس طرح دا, لیکن ویسے پاک دامن نے. اسی طرح آقا صلوات و سلام نے حضرت علی رضی اللہ تعالی عنہ دے کولوں بھی مشورہ لیا. اے علی دسو نا تہاڈا کی مشورہ ہے. حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ دے بارے حضرت علی رضی اللہ تعالی عنہ فرمان لگے سونیا اگر تسی پریشان ہو طلاق دے دیو تہاڈے واسطے اور بڑیاں عورتاں اور نکاح کر لینا. آقا صلوات و سلام نے فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دے کولوں مشورہ لے آئے نا. اے امیر المومنین فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دسو نا سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا دے بارے تہاڈا کی مشورہ کی خیال ہے, کیسی عورت ہے. قربان جاواں سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دی بات تو فرمان لگے سونیا مینوں اے تے دسو نا تہاڈے واسطے سیدہ عائشہ دا انتخاب کس نے کیتا ہے. سونیا تہاڈے واسطے سیدہ عائشہ دا انتخاب رب ذوالجلال نے کیتا ہے, رحمان نے کیتا ہے. کیا رب ذوالجلال غلط عورت تہاڈے واسطے انتخاب منتخب کر سکدے نے؟ کدی نہیں. اما جی ٹھیک نے, پاک صاف نے. حضرات آقا صلوات و سلام اس طرح مسجد نبی دے منبر تے چڑھ گئے. آقا صحابہ نو فرمان لگے اے میرے صحابہ میں انہاں لوگاں دے نال نبڑنا چاہنا وا, انہاں دا مقابلہ کرنا چاہنا وا, انہوں ختم کرنا چاہنا وا جنہاں نے میری عائشہ رضی اللہ تعالی عنہا تے بہتان لگایا ہے. حضرات صحابہ کھڑے ہو گئے سونے اگر فلاں نو قتل کرنا ہے میں قتل کراں گا, سونے فلاں نو قتل کرنا ہے میں قتل کراں گا. حضرات اسے دوران انہاں کر صلوات و سلام حضرت اما عائشہ رضی اللہ تعالی عنہا دے کول آ گئے نا. سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے گھر دے اندر آ گئے نا. آقا صلوات و سلام اپنے سسر دے کر سیدنا صدیق اکبر دے کر دے اندر پہنچے نے. جا کے پوچھیا عائشہ رضی اللہ تعالی عنہا کتے نے؟ دسیا او تے رو رو کے پاگل ہوئیاں پیاں نے, او تے بڑا ہی روئی جا رہیاں نے. انہاں دی کوئی سہیلی آئی اندر بیٹھیاں ہوئیاں نے. فرمایا بلاؤ عائشہ نو. حضرت عائشہ
رضی اللہ تعالی عنہ نو بلایا گیا. آقا علیہ الصلوۃ والسلام فرمان لگے اے عائشہ اگر غلطی ہو گئی ہے گناہ ہو گیا ہے کہ اللہ کو معافی مانگ لانا. اما جی فرماندیاں نے میرے پیراں تھلوں زمین ہی نکل گئی کہ آپ دی ذہن دے اندر بھی یہ گلاں نے آپ دے اندر ذہن دے اندر بھی آ گیا انعام. ہن اپنے بابا دی طرف چہرہ کر کے دیکھ دیاں نے امی دی طرف چہرہ کر کے دیکھ دیاں نے امی جی میریاں گواہیاں ہی دے دیو نا میں تواڈے گھر دے اندر بچپنا گزاریا ہے امی جی میری صفائی دے دیو. امی جی بھی پریشان تے غمزدہ نے فرمان لگے بیٹی میں کی آپ نو کہاں میرے اندر سکتہ نہیں دی طاقتہ نہیں دیاں میں آپ نو کوئی جواب دیاں. ابو جی دی طرف مخاطب ہو کے فرمان لگیاں میرے ابو جی میری صفائی پیش کر دیو نا. سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ بھی خاموش نے. اما جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرمان لگیاں میں نے کوئی اور دین تے بات ہی نہیں آ رہی گل ہی کوئی نہیں آ رہی میں کیا فصبر جمیل جس طرح یوسف علیہ السلام دے باپ نے کیا حضرت یعقوب علیہ السلام نے کیا فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون. حضرات اینی دیر ہوئی آقا دے پیشانی تے پسینہ آ کے آئے. اما جی سمجھ گئیاں رب ذوالجلال نے میری صفائی پیش کر دیتی ہے رب ذوالجلال نے وہی کر دیتی ہے. آقا علیہ الصلوۃ والسلام تے جو وہی مکمل ہو جاندی ہے. آقا فرماندے نے عائشہ خوش خبری ہوئے اللہ نے تیریاں گواہیاں دے دتیاں نے اللہ نے تینوں پاک صاف پاک دامن دس چھڑیا ہے اللہ نے تیری پاکیزگی بھی بیان کر چھڈی ہے. تے اما عائشہ رضی اللہ تعالی عنہا دی والدہ فرمان لگیاں رسول اللہ دا شکریہ ادا کرو میں قربان جاواں. اما جی دے ایمان تو فرمان لگیاں امی جی میں کیوں رسول اللہ دا شکریہ ادا کراں میں اپنے خالق و بارک شکریہ ادا کرنی ہاں جس خالق نے مینوں اج پاک دامن ثابت کیتا ہے. میں اپنے پروردگار دا اپنے رب ذوالجلال دا شکریہ ادا کرنی ہاں جن نے قرآن بنا کے محمد عربی صلی اللہ علیہ وسلم تے نازل فرمایا ہے نا. حضرات آخری بات آئے کہنے والے نے بڑیاں پیاریاں باتاں کیتیاں نے اصحاب نبی تے پیارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے کی شان دساں می عائشہ دا کی شان دساں امی عائشہ دا جن دی شان دے قرآن آیا جن دے در اقدس تے جن دے در اقدس تے چل چل کے جبریل کرن سلام آیا او تے بیٹی پاک صدیق دیے او تے بیٹی پاک صدیق دیے انہا شوہر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے ہو میرے ماں باپ قربان اس مقدس نام پر ہو میرے ماں باپ قربان اس مقدس نام پر عائشہ کے سینکڑوں احسان ہے اسلام پر جس کی عظمت کی گواہی جس کی عظمت کی گواہی کلام اللہ نے دی جس کی غیرت کے نشہ ہے دامن ایام پر. اللہ ذوالجلال والاکرام دے کی دعائے جو کچھ سنایا ہے مولا کریم سن سارے عمل کرنے کی توفیق عطا فرمائے. واخر دعوانا الحمدللہ.